بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیک یا ابا عبداللہ الحسین السلام علی الحسین علیہ السلام وعلی علی ابن الحسین علیہ السلام وعلی اولاد الحسین علیہ السلام وعلی شہداء الحسین علیہ السلام وعلی انصار الحسین علیہ السلام وعلی شریکت الحسین علیہ السلام وعلی سکائے معصومہ یا ابا الفضل العباس الحسین علیہ السلام پرسے دی قبولیت واسطے بلند آواز دے نال صلوات پڑھو۔ نہیں کاسی ارتداد ہے اس وقت بیعت بننا گا بہت بڑی عبادت ہے، بہ جاؤنا بھی جے بہ گئے ہو تو اس گھرانہ جی میں لائک کے صلوات ہے اتنی بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم صلی علی وآلہ بسم اللہ اکشف کربی کرب المؤمنین بحق اخیک حسین حجرات دا مہمان حسین بھلا بھی ہے کی تھی آج تو رات ذاکر دے پڑھن دی رات ہی نہیں، گلیاں چرو بازاراں چرو کوئی پوچھے کیوں ودا رونا ہے ہکو گل آکھیں وسدا سونا ہی مسلمانہ لوٹ گیا یا باب الحوائج وایا حجاب ام المصائب وَيَا شَبَابَ الْحُسَيْنِ وَيَا سَقَائے مَصْحُومَ وَيَا أَبَا الْفَضْلِ الْعَبَّاسِ دکھیاں نکاتلاں دیاں لٹیاں رومن آلیا مت دیاں ستائیاں شام غریباں دیاں جاگیاں بھیڑی دا تصابرہ حسین کائیں کو کچھ نہ کھانا لا حسین یا سکائے سکینہ یا ابا الفضل العباس ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد دہمیرات محرم دی تے شالا دھم دی مول نہ دھمے دو خدار دو پھرا دے ہائے وہ دے کھن کی تے وہ شالا کوئی ہم شیر نہ یا حسین بلند آیا ہوئے آج دی رات نہ روسیں تے گڑا روسیں ماں حسین دی راضی ہوئے دہمیرات محرم
غلام دی شالا دھم دی مول نہ دھمے دکھ درد پھرا دے ہے وہ دیکھن کی تے شالا کوئی ہمشیر نہ جمے جہائے کرنی ہے توین سنے آدھا پیا سین میری دیا ہائیو کو کان سن کے خیر آباد آلیا پانچ تن دی پیاری پانچ واری بیٹھی گل پھرا دا آدھی ای حسین اے نانے دا بوسائی اے بابے دا بوسائی یا حسین صحیح مزرگا نوکر جو میں لکھوا رکھا ماں حسین دی رازیوں میں ازادار اکوار ذہن مجلس اچ رکھ ازادار اکوار سوچ جو آج دی رات علی دی دی گزری کی میں اکوار مجلس ذہن اچ رکھ کے سوچے ضرور ازادار پانچ تن دی پیاری پانچ واری بیٹھی گل پھرا دا چمے رو سونا بیٹھا ہے ایہو ویلا حسین دی 4 سالہ دی تھی خیر آباد لے علی اکبر دی اذان بھی آمنی ہے تے میں سارا نو سیدہ مکان دی دعوت دے رہے ہیں ایہو ویلا حسین دی 4 سالہ دی دی جدے حسین ویندہ تھی بابے دا دامن نپی ودی قدی ودی بابا سم پویا تیرے سینے بغیر نید قدی ودی بابا ہون سم پویا تیرے سینے بغیر آیا میرا اللہ بابا ہون سم پویا تیرے سینے بغیر نیدر نہیں آنی رات گزر دیئی حسین بھی کجادہ دکھا دید سر کے پیار بھرا ہاتھ رکھیا دے تھام رات پئی ہے ہون سم کو بچرا تے میری دھی معصوم سکینہ حسین آدھے میں لحظے دا مہمان بیٹھا ہی بھی حاضر پیودا میں لحظے دا مہمان بیٹھا ہی بھی حاضر پیودا سینہ سیدہ دیبوں امن امیرے او منائے ہانے شہر مدینہ دینو ہاں نلا کیا دائے کال زہر ویلے تیدے دور لحسین دیسی چھڑکاش میں کال زہر ہائے کرنا ویڑا آباد راوی کال زہر ویلے تیدے دور لحسین دیسی چھڑکاش میں کمینہ خیر آباد آلیو پچھلا سال ایو وین میں ملتان پڑھیا اس سے ٹائم میرے حصے دی مجلس ہو گئی جدہ حسین بھی کو آکھیا وین کو اپنے ذہنی چھاڑے میں وین مسلح تیاد آیا تیری آئے نکل سی جدہ حسین بھی کو آکھیا کل ظہر ویلے تیرے دور لہوے سے تینوں میرا قاتل جھڑکا دے سی دران دا نام ہے میری سین اٹھئے زمین چھوڑیے نکے نکے ہاتھ باب حسین دے گلچ پائیے ننیے مظلوم کربلا جی دی جنہ ماتم کر رہا ہے بی بی آدیے میں کو دران دا کوئی فکر نہیں بابا پیا جیوش میرا لہے سے بابا ایک گل دا جواب دے جداں دور لحسن میں اجڑی دے وہ میڈا چاچا کے آدھیا بابا جداں دور لحسن میڈا غازی کے تیاس یا حسین بابا نوکرہ میں لکھوا رکھا آوازان دیا بابا میں کو دران دا کوئی فکر نہیں اور پیا جی میں شمیر لہے سی بابا جداں دور لحسن
بابا میں اجڑی دے میرا چاچا کندے آدھی بابا جڑا میرا دورلا سل میرا چاچا غازی کتھو سی حسین دھیدہ سر چوم کے آدھا جڑا دورلا سنی چاچا من دریات ساموے سی ماں حسین دی راضی ہوئی سونا رو بیٹھا ہے وقت اذان بھی قریب ہے سیدہ انتجا کر رہے ہیں مجلس مکے اذان ہوئے سب تو پہلے عزاداران مظلوم کربلا اس خدا دی نماز ادا کریں اور شکریہ ادا کریں خدایا تیرا شکریہ ہے جو تائیں سانو حسین دروان عطا کی تھے خدایا حسین تیو غریب ای جے کو بھیڑا نہیں رونیاں خیر آباد آلے ہو جے کو دھیاں نہیں رونیاں بس 3 یا 4 17 تمہیدیاں سنو اس تو بعد ایک دکھی جاؤں بیان کر کے اس تو بعد میں شہزادے علی اکبر دی اذان علی سنت ادا کروں اک جانے شام دی لٹی حسین جانے جڑے نوجوان بیٹھی ہوئی تھوڑے حصے دا ماتم ہے اللہ دی قسم ہے ہر کائیں اذان سنی مگر بھین نہ سنی عزاداران مظلوم کربلا لفظ سمجھائے اج دی رات علی دی دھی دی منگی رات بھی اے رات جدن رات دے پردے کربلا چھائے ڈا محرم دی رات دے علی دی دھی مسلح تے آکے ہاتھ دعا دے چاکے آدھی اللہ میں ترٹیوں یا پسلیاں لی ماں دی دھیاں اللہ میں ایک دعا کریں دیا میرا اللہ شالا ہے رات ہمیں نہیں علی دی دھی رو رو کیا دی رات تائیں دھم منجنے میرے حسین دے وسلے باغ تے لٹ پائے منجنے اس علاقے دے عزادارو آج دی رات مظلوم کربلا 4 حصہ تقسیم کیتی ہے آج دی رات پہلا حصہ عبادت خدا دوسرا حصہ بھین زینب دا خیمہ اور شریفو تیسرا حصہ خیام دا خفیہ چکر پہرا چوتھا حصہ اصحاب دا خیمہ لفظ سمجھائے عبادت خدا تو فارغ ہو کے حسین زینب بھین دے خیمے آ بیٹھے ڈٹھائے علی دی مسلح ہوتے عزاداران مظلوم کربلا حسین ٹردو یا بھین دے کول بہ گئے لفظ سمجھائے اجی حسین نہیں بولا حسین دو دیکھ کے پیا دی حسین میں تیرے کول کوئی گل پوچھنی ہے میں تیرے کول کوئی گل پوچھنی ہے اللہ کرے میں ستر سمجھا گنا حسین فرمایا پوچھ اماں دی جائی لفظ سمجھائے حسین دو دیکھ کے آدھی حسین اج دی گزریا 9 محرم دا حسین فوجہ آندھی رہین میں اعلان سن دی رہیاں حسین اکبر دا قاتل ہے میں اعلان سنا ہے میرا ہاں نہیں تھا حسین عباس دے بازو قلم کرنا لائے میں اعلان سنا ہے میرا ہاں نہیں تھا حسین 10,000 فوج دا دستہ آیا کئی ویلے 50,000 فوج دا دستہ آیا کئی ویلے 60,000 فوج دا دستہ آیا حسین میں تائیں جائیں صابر دی بھینا اللہ کرے میں جملہ سمجھا گنا حسین میرا ہاں نہیں تھا ماں دے خالی ولن دا واسطہ رب دے نا تے دس اے شمر کون ہے قبول ہوئی ہے اس ویلے ہے کرن والا صدار ہر کوئی آرام پیا کر جائے تو ادھی رات ویلے حسین کو روان آئے دل اچ درد آئی نا بے بسم اللہ فرمایا حسین ماں لفظ سمجھے ماں دے خالی ولن دا واسطہ حسین اے شمر کون ہے بی بی آدھی حسین تیری ماں دی قسم ہے میں جیڑے ویلے ہی دا نا سنا ہے میرا ہاں لہ گئے اور شالا بہن مرونجی میرا مہمان حسین اے شمر کون ہے لفظ سمجھائے حسین فرمایا اماں دی جائی دساں کون ہے فرمایا حسین دس کون ہے بہن دے گلچ بھائی پا کے آدھا اے او ظالم ہے جائیں تسا تیرے حسین نو تیرا ضربہ نالا لفظ سمجھائے فرمایا اے او ظالم ہے جائیں تسا تیرا ضربہ نال تیرے بھیرانو من دریاتے تسا کون ہے بی بی آدھی حسین ہور کیڑا ظلم ٹھڈا صاحب ہر کے آدھا تیری چادر دا قاتل میریاں تیرا ضرباں اس مارنی ہے میرا قاتل تیری چادر دا قاتل بہن دے گلچ میں پا کے آدھا زینب ہکو ارمان ہے میری دھی دے دران دا قاتل ہکو ارمان ہے میری دھی دے دران دا قاتل اور اس علاقے دے عزادارو حسین دو دیکھ کے پیا دی حسین تو بچدا تا نہیں حسین پک لگ گئے جی میں فوجاں آ رہی ہیں حسین تو بچدا نہیں لفظ سمجھائے حسین فرمایا اماں دی جائی آج رات ڈھل لئیے دا محرم دی اماں دی جائی میں کو ہکو ارمان نہیں بہن دیں دا
ارمان میرے جگر اچ نشتر بن کے پیا چل دا ہے بھرا دو دے کیا دی حسین کیڑی گل دا ارمان بھین دو دے کیا دے تیری چادر دا رو رو کیا دے احمد جائی ساڑے لاہن دی دے رہی مسلمانہ تیری چادر لٹ گرنی ہے ازاداران مظلوم کربلا تیسرا حصہ لفظ سمجھے خیام دا خفیہ چکر حسین جس بی بی دے خیمے کول ویندا ہے ماں دے حوصلے دے گھر پی بھی اپنے پتر تیار کر کے پیا دیے کل سب تو پہلے تو ونجے کل سب تو پہلے تو ونجے ہن نگاہ پئی مادر اصغر تے 6 مہینہ دا پتر چاہ کے میری سین ہاں نہ لا کے پیا دی اصغر کاش تو جوان ہوندا اصغر میں تینو رسول اللہ دی دین تے قربان کرا میں تینو قربان کرا مگر ہیں جو چھوٹا حسین اصغر دی ماں دی گل سنی شیو قدر کریا لفظی رو کے پیا دے اصغر دی ماں ایک دکھ دساں فرمایا دس رو رو کیا دے اصغر دی ماں حسین پیا دے جیڑا کم تیرے اصغر کرنا ہے غازی تو نہیں تھی نا جیڑے کم تیرے اس اصغر کرنا ہے اکبر تو نہیں تھی نا جڑے کم تیرے اس اصغر کرنا ہے اور قاسم تو نہیں تھیندا سردار اس کیا کرنا ہے حسین ٹھڈا صاحب ہر کیا دے قاتلہ کول پانی قاتلہ کو لفظ سمجھے قاتلہ کول پانی قریب تو وین کروں تو آزان دی انتظار اچ بیٹھا ہے ٹور رہا ہے میں تیری جو انتظار مکاؤں اس علاقے دے شریف فضادارو چوتھا حصہ اصحاب دا خیمہ حسین اصحاب دے خیمے چاہ کے حسین ٹھڈا صاحب ہر کیا دے غازی منت اللہ چراغ بجھا غازی چراغ بجھا وفاد جملہ سن جیدی چھت علمالے دا اللہ میں سر جھکا کر کے دے نوکر دی کیا مجال جو سرداران دا چراغ بجھاوے نوکر دی کیا مجال جو سرداران دا چراغ بجھاوے حسین فرمایا غازی چراغ بجھا عباس چراغ بجھایا حسین دے خیمے چراغ بجھ گیا حسین فرمایا کوئی ونجنا چاندہ ہے تے لگا ونجے حسین راضی ہاں میں غریب ہاں جیڑا ونجنا چاندہ ہے قبر دا ضامن حشر دا ضامن جنت دا ضامن تھوڑی دیر بعد حسین دے غازی چراغ ہون جلا جدہ عباس چراغ جلایا ازاداران مظلوم کربلا حسین دے تھا آیا حسین دے تھا آیا ازادارو مودت جائے حسین نال کیتی ہے حسینوں کو اجر کتنا دیتا ہے 85 سالان دی عمر نا حبیب حسین دی نگاہ حبیب ابن مظاہر تے پئیے حبیب حبیب تیری کمزوری اور ضعیفی ہوتے میں نو ترس پی آندہ ہے حبیب ڈھیر ٹر گئن تو کیوں نہیں گیا ازادارو بھاویں جو ضعیف آئی کمر صدی کر کے حسین دو دے کے آدھے اکبر دا بابا جے کربلا صدا کے پچھا والامن ہاوی بھین دے دستخط کیوں کرائی دی اکبر دا بابا جے کربلا صدا کے اکبر دا بابا جے کربلا چو واپس بھیجنا ہاوی وقت منت لا رب دے نا تیرے سا بھین دے 10 خط کیوں کرا یعنی بس قریب تو میں کروں اس علاقے دے شریف فضادارو ادو خیام حسینی بڑی جلدی کیونکہ اذان دبا قریب ہے ادو خیام حسینی چی حالت ہے ادو پسر ساتھ دے خیمے کیڑی حالت ہے ایک جملہ حکم ہویا بھائی دا بے لازمی تو سنا پڑھنا ہے ازادارو 8 جرنیلوں کو عمر سعد کٹھا کیتا اور 8 جرنیلوں دے پاس دے کے عمر سعد پیاد ہے تھوڑی دیر پہلے میں کو ہے یزید دا خط تے یزید خط پیا لکھ دا ہائی بھی عمر سعد رات نہ دھمے حسین دے خیمہ چ لٹ پا دے رات نہ دھمے حسین دے خیمہ چ ایک بار سارا مجموعے تھوڑی حیاء سی حسین دے خیمہ چ لٹ پا دے ازادار عمر سعد جرنیلاں تو دے دھایا پہلا جرنیل اس آکھیا ٹھیک ہے دوجا ٹھیک ہے عمر سعد دے دھایا آخر دی کرسی تے بیٹھائی جناب ہور دو دے کہ عمر بن سعد آدھا ہے پسر سعد آدھا ہے ہور تیرا کیا ارادہ ہے ہور کرسی چھوڑ کے آدھا ہے تیرے تی لعنت تیرے اس شام علی امیر تی لعنت او ظالمہ تساں تا آکھیا صرف بیعت گھننی ہے مظلوم دے قتل تے جڑ گئے ہو ظالمہ حیا کرو حسین کلہ نہیں ہوں دے نال ازل دی پردادار بہن ہے ظالمہ حیا کرو حسین کلہ نہیں دھیا لے بندے دی ہائے بلندہ ہوئے اون دے نال اون دیا نکیاں دھیاں اون دے نال پہلا وین کروں اون دے نال اون دیا نکیاں دھیاں ازاداران مظلوم کربلا جناب حر یا گال کر کے نا پسر سعد خیمے چو نکلا آج دی رات حر بڑھن دی رات آئی کردار بدلن دی رات آئی جدہ پسر سعد خیمے چھائی تا حر رہی جدہ خیمے چو بیر نکلیا تا علیہ السلام آئی ادو ہور پسر سعد خیمہ چو بہر نکلیا ادو زہرا دوین آیا حسین منت لاویں جڑا رومال میں تے کو ڈتا ہا ہور دے متھے تے بدھے میں زہرا راضی ہاں
میں زہرا راضی ہاں عزادارو پسر سعد دے خیمے چ ہور بڑی جلدی نال تڑپ کے باہر نکلا قدم چیندا ہے زمین تے جھڑ پوندا ہے آسمان دو دے دے کربلا دی خاک چا کے سر وچ پا کے دے ہورا کیا کیتی ہوئی اونا غریب دے گھوڑے دی واگ روکے ہاں اونا مظلوم جنگلاں چاویا اس علاقے دے عزادارو بس جداں جناب ہور دے دل وچ فکر حسین پیدا ہوئی مودت حسین پیدا ہوئی محبت حسین پیدا ہوئی لفظ سمجھائے اس علاقے دے عزادار ہور ٹردہ ہویا اپنے خیم سارا بڑا طویل مضمون ہے جناب ہردہ کیونکہ اذان دا وقت قریب ہے میں قریب تو وین کر کے تیری انتظار مکھاواں ہور ٹردہ دھی دے خیمے آیا گھا زوجہ دے خیمے آیا ہورا دے میں ڈٹھا ہے میری دھی خیام چو تھوڑا جیاں وی لک بنا کے کالی کے ناتاں دموں کر کے آدھیے چاچا غازی میرا سلام لفظ سمجھائے ہور نہیں بولا ہور دی زوجہ دھی نو پیا دیے میری دھی جے لگی گئی ہمیں سیدان دے خیمے جے لگی گئی ہمیں سیدان دے خیمے تا منت لاویں ہاول توفے نہ گھناویں آ میں تیرا ونجنا لکا سندیاں میں اے توفے کی میں لکا ماں اور بڑے سخت لے جنال دھی کل پوچھیا اور آدھے میری دھی کچھے گئی ہمیں ٹھڈا صاحب آر کیا دیا بابا تسیاں دے خیمے بابا تسیاں دے خیمے لفظ سمجھائے بابا تسیاں دے خیمے بابا تسیاں دے خیمے اولاد آلے اور سارا مسائے بھول ونجے مگر اس سیدی ستر تے حقیر تھوڑے کول مہمانا مسافرہ مظلوم دا زوارہ میں تیرے کھول ہائے منگواں ہون دھینو جھنک دے کے پیا دے کیوں گئی ہمیں آدھے بابا میں آپ پہ نہیں گئی بابا سیاہ اندھاری چلی تے میں صدا دے خیمے گئی ہون لفظ سمجھائے ہو رہا دے میری دھی میں حسین کو من بیٹھا میرے دل لچ حسین دی مودت ہے حسین دی مودت ہے حسین دا پیار ہے لفظ سمجھے جس لفظ واسطے منت کیتی ہے دھی دے پاسے دے کیا دے میری دھی ایک گل دا جواب دے جدہ سیدان دے خیمے گئی ہمیں حالت کیڑی آئی حالت کیڑی آئی ٹھڈا صاحب ہر کی آدھی ہے بابا جڑی دائیاں دے سہارے نانے دی قبر کو ادھی رات کو ویندی آئی تے کو ہرا پائی سجے دی آئی بابا جڑی نانے دی روزے تے بابا ادھی رات کو پئی ہندی آئی بابا میں پہلا وین کروں عزادارو حسین دی دھی دی لوری تو وین شروع کروں جھولی پھیلا اکھ جانے شام دی لٹی ہوئی سین جانے اس لوری تو بعد عزادارو اذان دا وقت قریب ہے ختم ہوگی تیری حسین دی انتظار مکھواں مہرہ لوین سنا کے ماتم حسین دی صدا دیواں خیر آباد دی عزادارو ہن پیو دھی کول پیا پوچھ دائے خیمے جو گئی ہیں خیمہ دا حال کیا ہے آدھیے بابا بیا ہر کوئی ٹھیک ہے بابا جڑا سردار نہ حسین بابا ان دی 4 سالان دی دھی ہے بابا میں مر ونجا ہے غربت میں سیار کوئی بیٹھا ہے چھوٹی اولاد آلا جڑا ہے نال 70 وصول کرے بڑا طویل مضمون ہے تسی سمجھی بیٹھے ہو میں کتنا مضمون چھوڑ آیا بابا جڑا سردار نا حسین ابن علی بابا ان دی 4 سالہ دی چھوٹی تھی گئی بابا میرا ہاتھ نپ کے بابا میں کو وکھرے خیمے گھن گئی بابا باقی ہر کہیں دی نب دی پائی گئی اصغر دی نہیں پائی دی بھری بابا اون بھیرا دے چہرے تو کپڑا ہٹایا بابا میں اس دے بھیرا دے چہرہ دٹھا میں کو ہی نہیں لگ دہا اصغر دے ہون پیاس کولو اتنے خوش کہیں بابا میں سوچیں دی رہی اللہ جانے بچ دائے یا نہیں بچ دائے بچ دائے بھیرا یعنی پہلا وین کروں بس اس علاقے دے عزادارو جناب ہور نو معافی ملی آج دی رات جناب ہور نریا ہور علیہ السلام ہو گیا میں پہلا وین کروں لوری پڑھ کے میں علی اکبر دی سنت ادا کروں سیدہ مکانیاں تن مکان دی دعوت دے ونایاں خیر آباد ایک وار سوچ اس ٹائم بہے جو گیا ہیں کسے غریب نو رون استے بیٹھا ہے نا کسے مظلوم نو رون استے بیٹھا ہے نا اپنی عاقبت آسان کرن واسطے بیٹھا ہے نا اور اس علاقے آلے ہو خیام حسینی چی حالت خیام حسینی چی حالت قبر حسین دی قسم ہے ادھی رات ویلے ویلا ہویا
حسین جس خیمے ویندہ ہے 4 سالاں دی دھی بابے دا دامن نپی ودی ہے میں پہلا وین کرواں تو جھولے پھیلا اکھ جانے شام دی لٹی ہوئی سین جانے آج دی رات ایویں رویں جویں کوئی اپنا ٹر گیا ہوئے جویں کوئی اپنے گھر ہی جنازہ پیا اٹھدا ہوئے جدے حسین ویندا ہے دھی بابے دا دامن نپی ودی ہے آدھی بابا بابا ہن تا سمپو ویا بابا جاگ جاگ میریاں اکھیاں پیاں پھٹ دیاں بابا ہون تا سامپوں ویا دھی دو ڈے کیا دیئے دھی دو ڈے کیا دائے او میری دل دا تسکین حسین دی دھی او میری دل دی ٹھنڈک او میری اکھیں دا نور سمدھیے بابا سمدھیاں سیدہ دے آ میرے نال دھینو نار اللہ کی اصغر دی ماں دے خیمے آ بیٹھا کربلا دا غریب میں پہلا وین کرواں پہلا وین تہائی اتنی اونچی کریں جو تیری ہے عزادار و غریباں کے قبرستان حسین دی دھی دی قبر تک پہنچے حسین اصغر دی ماں دو لے کی آدھے اصغر دی ماں تووی نت لوری سنے دی اصغر کو آج کربلا دے مسافر دی لوری سن آج کربلا دے مسافر دی لوری بھی سن ہاتھ آزاد کرو جڑے جوان بیٹھے ہو جڑے جوان بیٹھے ہو تھوڑے حصے دائن کرواں آج غریب کربلا دی لوری بھی سن اور دھیاں لے 4 سالاں دی دھینو حسین جھولیے سمایا تے پیار بھرا ہاتھ حسین دھی دے سار تے رکھا تے دھی دی چوٹی چومی حسین تے رو رو کے آدھا بیٹھا یا نور آئینی او یا بردا قلبی ہا وقتن منا نام یا بنیا مرحبا مرحبا کیوں شرمانا ہے کیوں شرمانا ہے دھی دا سر چونکے آدھا بیٹھا یا نور عینی او یا بردا قلبی ہا وقتن منا نام یا بنیا ایک بار والا سنا دھی دی پیشانی چونکے آدھا بیٹھا یا نور عینی او یا بردا قلبی ہا وقتنا منا نام یا بنیا کرو سوال فارسی دی آیت پڑھئے دا ترجمہ کیا ہے خیر آباد لیا کربلا دا میدان ادھیرا دا ویلا دھیرا سر چونکے آدھا بیٹھا ہے دل جان بچڑا نادان بچڑا ہون کرنا حسین دی دماتا دل جان بچڑا نادان بچڑا اجا رات کھڑی ہے سم پا سکے یا حسین یا حسین یا حسین ہائے بلنداوے ہائے بلنداوے دھی دمو چمکے آدھا بیٹھا دل جان بچڑا نادان بچڑا دل جان بچڑا نادان بچڑا اجاں رات کھڑی ہے جنہ ماتم کرنے میں سنے سم کو سکینہ دھی دعا دا بیٹھا ہے باہی کو آد چاہ وال بابا ساد چاہ باہی کو آد چاہ وال بابا ساد چاہ اجاں رات کھڑی ہے سم کو سکے جی بابا جڑا اکبر دا ماتمی ہے جڑا اکبر دا ماتمی ہے سار پیارا نہ کرے جڑا اکبر دا ماتمی ہے 2 مہینہ بعد اذان شروع کروان اذان علی اکبر دی پڑھساں جتنا للہ کی جڑا جوان بیٹھا ہے ماتم سردہ کریں نہ رہے اور خیر آباد علیہ پیو دو دے کے آدھے بابا ہن اذان دا وقت پیا ہوندہ ہے بابا ہن رات ڈھل گئی ہے بابا چل خیر دلی چرسی بابا میں سام گھرسا جیڑا تھی بہنالا میری مجلس اچ بیٹھا اکبر دواستا سارا پیارا نہ کرائے بابا کل خیر دلی چرسی میں سام گھرسا اور خیر آباد آلیا جداتی آخر سام گھرسا دھی دمو چونکے آدھائے کل سمنا نہیں کل رونی رہا سے تماچے چھلے سے کل روندی رہا سے تماچے چھلے سے حسین آدھا مٹیاں تے باسے اجا رات کھڑی آئے سم پا سکے
یا حسین یا حسین یا حسین یا حسین کراغ لوین حسین دھیدہ سار چون کے آدھے مسومہ میرے لہن دے بعد گھوڑیاں نال بھج سین مٹیاں تے چھڑ سین گھوڑا نال بھج سین مٹیاں تے چھڑ سین حسین دا وین آیا تماچے چھلے سین تمہائی مسومہ اکوارات حسین آدھے گھوڑا نال بھج سے مٹیاں تے چھڑ سے حسین آدھے تماچے جلے سے اجاں رات کھڑی ہے سام کو سکینہ ازادارہ جس حسرت واسطے بیٹھا ہے ہن پڑھا اذان علی اکبر بے اجازت پڑھا اذان علی اکبر اللہ گواہ ہے کربلا اذان دوے لایا بی بی یادی حسین سیدہ جی عمر حسین بی بی یادی حسین اکبر نواف اذان سنا سیدہ سونا بچنا اذان سنا اکبر آدھا بابا تیری انو سنا میری مدینہ رہ گئی یا حسین ابن علی یا حسین ابن علی بابا تیری انو سنا بابا میری بہن مدینہ رہ گئی ہے نقشہ سارا بڑھے دا اذان علی اکبر دی سنت ادا کرے نا مٹی دے نال شہزادے تیمم کیتا مٹی دے نال شہزادے تیمم کیتا اور سیداں مکانیاں مکان دے بنایاں اذان دا ویلا ہویا ہے حسین علی اکبر نو پاگ بننے شروع کیتے حسین علی اکبر نو پاگ بننے شروع کیتی ہے سیدہ دے اکبر اذان سنا اکبر اذان سنا حسین پاگ بن بیٹھا اگو کیڑی حالت ہے اگلا پیج حسین نہیں ولایا اگلا پیج زینب ولایا آدھی ای اکبر تیری زندگی دی چھکڑی اذان آدھی ای اکبر ما شام ترے قبلہ کیڑے پاس قبلہ کیڑے پاس قبلہ قبلہ اس نے بہتر مکانیاں سیداں اذان علی اکبر پڑھواں ایک وار اکبر دا واسطی علی اکبر دا ماتم کریں اس علاقے آلیا تو گھرانج پیا سن دائیں بھیڑ مدینے سنی آئی تھوڑا جی ایک کھول کے اکبر دی آواز ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر دی آواز ہے اللہ اکبر اوشیا حسین دے اکبر دوین آیا ہے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا زینب دوین ہے خدایا آزانا بچ پیانے اکبر لے بچ ہائے علی اکبر
علی اکبر دا وین آیا آواز آئی اشہد ان محمد رسول اللہ اکبر دا آواز آیا اشہد ان محمد رسول اللہ آواز آندہ نانا جناب اکبر آکھیا اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ وسی رسول اللہ خلیفته بلا فاصل اکبر دواز آیا اشہد ان امیر المومنین و امام المتقین علیان حجت اللہ ہون جنہ ماتم کرنا ہے اکبر دواز آیا ہے حیا علی الصلاة صغرا تانگا لہا حیا علی الصلاة صغرا اکبر دا آواز آیا حیا علی الفلاح صغرا پھرانی وے والدہ حیا علی الفلاح صغرا تانگلہ اشیاء اگوں جناب علی اکبر پڑھیا حیا علی خیر العمال اکبر آدھے نانا ابراہیم آدھے حیا علی اکبر دا آواز آیا اللہ اکبر اللہ اکبر دین بات پیا اکبر دا آواز آیا لا ماتم کرنا ہے میرا وین سنا ہے جڑا اکبر دا ماتمی ہے سر پیارا نہ کرا ہے اللہ گواہ ہے اکبر آزان دے بعد آکھیا ہے قالو انا للہ ایوہ انا الہ راجعان نانے دی قبر تیا کیا دیا میں کودا سسلتا نبی آدھا میرے پیان کر ماتا اکبر پرنایا رب جانے کے مجبوری حسن میں کو اکبر گنان نہیں آیا جڑے اکبر دے ماتمیوں ذرا ہاتھ بلند کرو میں ماتم حسین دی صدا دینا جڑے اکبر دے ماتمیوں ذرا ہاتھ بلند کرو خیر آباد آلیا نانے دی قبر تے آئی بیٹھی ہے آدھے نانا اذان ملی ہے نانا اذان تو پہلے میری آنکھ لگی ہے آدھے نانا میں کوئی بکرا خواب ڈٹھا ہے نبی یاد آئی سگرا
کیڑا خواب قبر تے چھائیں کے آدھی ہے نانا جو خواب وچ ہو جانے سیلاب وچ قبر نو لہدا ساردا ماتا ویکھیا ہے ہاتھ ہس سینے اتے دید ہس مدینے اتے اب ہم نال جھڑ